او روزے دے اندر ستے یار کون، او روزے دے اندر ستے یار کون، او روزے دے اندر ستے یار کون، محمد دے اولاد لے یار کون، او روزے دے اندر ستے یار کون، او روزے دے اندر ستے یار کون، ہے روزہ نبی سی نمسکن جناں دا، ہے روزہ نبی سی نمسکن جناں دا، ہے روزہ نبی سی دمسکن جناں دا، رسالت پنا دے وہ شاہکار کون، محمد دے اولاد لے یار کون، او روزے دے اندر ستے یار کون، او روزے دے اندر ستے یار کون، میں منکر تو پوچھدا کہ روزے دے اندر، میں منکر تو پوچھدا کہ روزے دے اندر، میں منکر تو پوچھدا کہ روزے دے اندر، دساوے کے دربان دربار کون، محمد دے اولاد لے یار کون، او روزے دے اندر ستے یار کون، او روزے دے اندر ستے یار کون، ہے جنت زمین تے نبی سیدہ روزہ، ہے جنت زمین تے نبی سیدہ روزہ، ہے جنت زمین تے نبی سیدہ روزہ، جنت دے دوں اے حصے دار کون، محمد دے اولاد لے یار کون، او روزے دے اندر ستے یار کون، او روزے دے اندر ستے یار کون، جنانو نبی